دعوت پہ اپنے قبیلے نو بلانا، نبی علیہ السلام دے چاچے بابے آئے انہاں نو بلانا، اتوں تک تسی سماعت کر چکے ہو۔ اج دے خطبہ جمعہ دے اندر جو بار بار درخواست کی تھی کچھ دوستوں نے کہ کافی سال ہو گئے نے تسی حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا کا تذکرہ اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم کی برکات جو حضرت حلیمہ سعدیہ کے گھر کے اندر اور پھر آپ کا بچپن، آپ کا لڑکپن، اس کو بیان کرو تو میں انشاءاللہ العزیز اپنے دوستاں دی، بزرگاں دی خواہش کا احترام کراں گا اور اس کے مطابق کوشش کراں گا دعا کہ اللہ رب العالمین شرح صدر فرمائے اور اللہ رب العالمین اس محبت کو قبول کے منظور فرما کے نجات کا ذریعہ اور سبب بنائے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ رب العالمین نے اپنے محبوب نبی صلی اللہ علیہ وسلم کی ذات اعلیٰ بنائیے، آپ دی بات اعلیٰ بنائیے، آپ دی ذات بچپن اندر بھی اعلیٰ، آپ دی ذات لڑکپن دے اندر بھی اعلیٰ، آپ دی ذات جوانیاں دے اندر بھی اعلیٰ، اور آپ دی زندگی دا ایک ایک لمحہ اعلیٰ ہے، اور اعلیٰ دے نال آپ دا زندگی دا ہر لمحہ پاک تے صاف ہے۔ اور ذرا میں اپنی بات کو بلا تمہید بیان کرا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پیدائش تے مکے دے رواج دے مطابق، عرب دے رواج دے مطابق دائیاں آندیاں بچے لے کے تے جاندیاں، دائیاں چلیاں سات قبیلے تو حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا بھی چلیاں کہ چلو نا مکے کے اندر جا کے پتہ کریے کوئی بچہ مل جائے تے لے کے آئیے۔ مکے دے لوگ اپنے بچیاں نو اس تو بربار بھیج دے، دیہاتاں دے اندر بھیج دے، کیونکہ دیہاتاں دی آب و ہوا بھی کوئی پنڈاں شہراں دی نسبت بہتر ہوندی ہے، اور زبان بھی جیڑی ہے بہتر اصل حالت دے اندر ہوندی ہے۔ شہراں دی زبان تبدیل ہو جاتی ہے، کیوں کہ شہراں دے اندر مختلف علاقیاں جو لوگ آندے رہندے نے، اور شہراں دے لوگ جڑے نے اپنی زبان اصل جڑی ہے انہوں کئی رنگاں دے اندر بدل لیندے نے۔ یہ بھی ایک وجہ سی کہ پنڈاں دے اندر بچہ چلا جائے گا کہ زبان اچھی طرح عربی پکی ٹھٹی عرب کی زبان سیکھ جائے گا۔ عرب دے لوگ اس تو اپنے بچیاں نو پنڈاں دے اندر بھیج دیندے۔ دائیاں آئیاں حلیمہ سعدیہ بھی چل پئی ہے، اور حلیمہ سعدیہ جدو چلی ہے سواری بھی کمزور ہے۔ دائیاں نے حضرت سعدیہ نو پیچھے چھڑ دیتا، کہنے لگے اتنی کمزور دادا جی، اتنی کمزور گدی حضرت حلیمہ سعدیہ دے، انہوں کئی دن لگن کے مکے دے اندر پہنچن دے۔ آپ جلدی جلدی چلیاں جاندیاں نے، مکے دے اندر جا کے بچیاں دا پتہ کر دیا نے۔ اللہ دے پاک نبی دے در دولت تے بھی پہنچیاں، پتہ چل گیا کہ بچہ یتیم ہے تے چھڑ کے چلا جاندیاں نے۔ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آئیاں، پتہ چلیا بچہ ہے پر بچہ یتیم ہے۔ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا اپنے خامد حارث نے مشورہ کر دیا نے۔ حارث کہنے لگا حلیمہ گل ایوے پتہ تے کرنا چاہیے، پتہ کرن دے اندر تے حرج کوئی نہیں۔ حضرت حلیمہ حضرت آمنہ دے در دولت تے پہنچیاں۔ حضرت آمنہ نے اپنے لال نو گود دے اندر اٹھایا، حضرت
حضرت آمینہ سوچ لیا ہوں گیا کہ میرے اس بچے نو یتیم سمجھ کے دائیاں چھڑ گئیاں، کاش اج ایدا باپ عبداللہ ہوں گا، دائیاں میرے بیٹے نو اپنی گود دے اندر اٹھا لیا۔ اللہ رب العالمین فرماندے ہوں گے اے آمینہ کیوں پریشان ہو گئی ہے، اسی تیرے بچے نو اللہ مقام عطا کرنے والے تیرے بچے جیسا کوئی بچہ مور نہیں ہوئے گا۔ آمینہ دے کول حلیمہ آیا، آمینہ میں پتا چلے کہ اللہ نے تینوں بیٹا عطا فرمایا، میں بیٹا رہنے واسطے آیا۔ حضرت آمینہ نے اپنی گود دے وچوں حضرت حلیمہ دے دربے اپنے بچے کو بڑھایا، کہ جدوں حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہوں ہاتھ بڑھایا، اٹھان واسطے ہاتھ بڑھایا، کہ اللہ دے پاک نبی ستے سمتے اٹھ کے مسکران لگ پہ۔ سبحان اللہ سبحان اللہ، بچہ عام اٹھ دے نیند تو بیدار ہوندا تے رو پیندا ہے۔ میرے پاک نبی دا بچپن بھی اتنا اعلیٰ، میرے پاک نبی دا بچپن بھی اتنا پاک ہے کہ میرے پاک نبی نیند تو اٹھے نے تے مسکرا پیا میں، جس دم گود اٹھاون کارن، جس دم گود اٹھاون کارن ہاتھ حلیمہ بدایا، جاگ پیا سردار دو عالم ہسدا نظری آیا، کہ حلیمہ اپنے دل دے اندر سوچ دیا نے، حلیمہ اپنے دل دے اندر سوچ دیا نے، دیکھے دیا کہ میں حلیمہ اینا آنا بچہ، اینا خوبصورت بچہ، اینو چھڑ کے نہ جاوے، جے چھڑ کے ٹر گئی دنیا دین مراد نہ پاس ہے، دنیا دین مراد نہ پاس ہے، کہ جاسے دور لگالی دلو حلیمہ سمجھی ہے بات بشارت والی۔ حضرت حلیمہ فرما دیا میں، پھر میں اپنے اس لال محمد نو اٹھا کے اپنے سینے نہ لایا، فرما دیا میں اپنے اس محمد دی پہلی برکت ایویں کی کہ میری چھاتی سکی دودھ کوئی میں، میرا جیڑا بیٹا عبداللہ او بھی بھوک دی وجہ تو روندا رہندا سی، فرما دیا میں دودھ ہوندا بھی کتوں کئی دن بھوکا تے پاکیاں دے اندر گزاریا کر دے، بلکہ اماں جی فرماندیاں نے درختاں دے پتے کھا کے گزارا کریا کر دے۔ حضرت اماں حلیمہ فرماندیاں نے جدوں میں اپنے بیٹے محمد نو اپنے سینے نال لا لیا، میرے سینے دے اندر دودھ آ جاتا ہے، میں اپنے بیٹے محمد نو اپنے سینے تو دودھ پلایا۔ حضرت حارث کول انبیاء نے، حارث کہندے نے حلیمہ کو لبائی، حضرت حلیمہ فرماندیاں نے حارث کچھ نہیں سب کچھ لب گیا ہے۔ حضرت حلیمہ نو حارث کہنے لگے حلیمہ مینوں لگدا ہے اے بچہ بڑے پاگاں والا ہے، اے بچہ بڑے اونچیاں نصیباں والا ہے، اے بچہ بڑے اونچے شاناں والا ہے۔ حارث تینوں کیویں پتہ لگ گیا؟ آکھن لگا حلیمہ اے ڈاچی ول ویکھنا، جڑی ڈاچی دا دودھ سکا تے وانا سکا ہے، جدوں تو بچے نو لین واسطے گئے میں سوچیا کہ ڈاچی دا دودھ چونا چاہیے، اپنا بچہ ہوئے تے خیر کسے دا بچہ بھوکا نہیں رہنا چاہیے۔ میں ڈاچی دے دودھ نو ہاتھ لایا، ڈاچی دے دودھ بھی دودھ ہو گیا نے، ڈاچی دے دودھ بھی دودھ ہو گیا نے۔ حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ میں بچے دی پہلی برکت ایویں تھی، دوسری برکت میں ویکھی کہ میں جدوں بچے نو حارث دے کول لے کے آئے، او ڈاچی جی دے دودھ سکے آئے، او دے دودھ ہو جاندے نے، تے کسے کہن والا
سب تو پیچھے آن والی ہے تو تے رب دیاں رحمتاں نوں لٹیا گائیاں ساریاں دا مان توڑ سٹیا تے سب تو پیچھے آن والی ہے تیرے گھر سکیاں کھجوراں اگاوے گا تیرے گھر سکیاں کھجوراں اگاوے گا مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا اینوں سمجھی تو آمنہ دا لالے ٹولا نوریاں دا تیرے نالے ٹولا نوریاں دا تیرے نالے ملکاں اٹھو اج ہون تینوں پیاں بشارتاں ملکاں اٹھو ہون پیاں تینوں بشارتاں آخری رسول دیاں ہویاں تینوں زیارتاں آخری رسول دیاں ہویاں تینوں زیارتاں اس ہاشمی گھرانے دے یتیم نوں سینے نال لائی جانی ہے حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا اپنے یتیم بیٹے محمد نو اپنی گود دے اندر اٹھایا اور سواری دے اتے بیٹھے میں سواری نو ٹور دے میں تے سواری ٹور دی کیوں نہیں ٹور دی کیونکہ حارس اگے بیٹھا حضرت حلیمہ بچے نو لے کے پیچھے بیٹھیاں نے حضرت حلیمہ فرماندیاں نے سواری کیوں نہیں ٹور دی حارس کہندا میں تھلے اتر کے ٹور کے وینا حلیمہ نے جدو گود دے اندر بچے نو اٹھایا حارس اتریا سواری دوڑا لا دیندی ہے سواری دوڑ دیندی ہے دسیا کی سواری نے بھی اس گدی میں ادا دیتا ہے کہ جتے عام بندہ اگے ہوئے نبی پیچھے ہوئے گل پھب دی نبی اگے ہوئے گل دے اندر بھی نبی مقدم ہے ذات دے اندر بھی نبی مقدم ہے ذات دے اندر بھی نبی دی ذات سب تو پہلے بات دے اندر بھی نبی دی بات سب تو پہلے ذات آپ دی ذات دے کسے دی ذات نہیں قاری عبدالعزیز رحمت اللہ علیہ یاد آ گئے بڑے پیارے انداز نال کیا کرنا اور دھیرے نبی دی ذات بھی لاجواب بات بھی لاجواب نبی دی ذات دے کسے دی ذات نہیں ہو دی بات دے کسے دی بات نہیں کتنا سچا کیتا خدا دی قسم ہے کتنا سچا مسلک ہے اہل حدیث ہے حضرت حلیمہ نے گاچی دے اتے بیٹھیاں سواری دے اتے بیٹھیاں سواری نے دوڑ لا دیتے ہن اور دائیاں جیڑیاں چھڈ کے ٹر گئیاں بیٹھیاں نے پیچھوں سواری دوڑتی آ رہی ہے ٹھیٹ پنجابی دے اندر اس انداز نال نقشہ کھچدا میں تینوں بالغا نہیں ہوئے گا بندیاں ہونگیاں دھوڑاں تو ندیاں آ رہیاں نے او انج لگدا ہے جویں حلیمہ آ رہی ہے جی کہندی ہوئے گی حلیمہ کتھوں ہونی ہے او دی سواری کتھوں نہ تے او دے کول پیسے نے جیڑی سواری خرید سکے نہ او دی سواری اینیاں ہمتاں والے جدوں لاگے آئیاں تے آندیاں نے ہاں حلیمہ ہے حلیمہ نو ویکھیا حلیمہ رضی اللہ تعالی عنہا نو ویکھیا حلیمہ ویکھ کے حلیمہ نو ویکھ کے کہن لگیاں نی حلیمہ رک نہ رک حلیمہ دیے ہن رک دی اے ہن نہیں رک دی حلیمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ہن اے نہیں رک دی حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا سواری تے بیٹھیاں نے دوڑائی جا رہیاں نے تے دائیاں کہہ رہیاں نے ترجمانی کرنے والے نے اینڈ کیتے آندے نے دسنی حلیمہ گلاں کہن ساریاں دسنی حلیمہ گلاں کہن ساریاں کیڑی چیز جیڑے ساڈے تو لکائی جانی ہے کیوں تیز جزاک ہو جو دے کیوں تیز ڈاچی نوں دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت چھپائی جانی ہے تے حضرت حلیمہ جواب دے دیا میں نجد کوئی نہ مثال بے مثال ملے
جدے کوئی نہ مثال، جدے کوئی نہ مثال، جدے کوئی نہ مثال، بے مثال ملیا مینوں آمنہ دی چولی وچوں لال ملیا، تسے چھڈ آئیاں جس نوں یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا مقیم جان کے، آدھی جگہ دا میں سینے نال لائی جانیاں، تائیوں تیز تیز ڈاچی نوں دڑائی جانیاں۔ حضرت حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں میں نیند گھر دے اندر جدوں بیٹھے میرے پاک پیغمبر علیہ السلام نوں جاندیاں میں آواز دیتے نہیں شیما شیما جی امی جی کی گل ہے، آدھر میں مکے تو بیٹا کنا خوبصورت لے کے آئیاں۔ حضرت شیما نے اپنے ویر محمد صلی اللہ علیہ وسلم بھریا تے انج بھر کے لوریاں دین لگ پئے، آندی ہے یا رب اب کی لنا محمد، سبحان اللہ، یا رب اب کی لنا محمد حتی اراؤ یا قرم و امردا، یا اب کی لنا محمد حتی اراؤ یا قرم و امردا۔ حضرت شیما رضی اللہ تعالیٰ عنہ ان کے در اپنے ویر محمد کو صلی اللہ علیہ وسلم لوڑیاں دے رہیاں نے تے کہہ رہیاں نے جھولا جو دیندی نالے منگ دی دعاواں، اللہ اے دے تو نام لکھ دے میریاں کساواں، مانے جوانی لمبے عمر پاگے، یا رب اب کی لانا محمد فرما کے، دیندی لوڑی شیما جھولا جھلا کے، یا رب اب کی لانا محمد فرما کے۔ ترجمہ کیے یا رب اب کی لانا محمد حتی آراہ یا بھی ام امردا، اللہ اے دے تو نام لکھ دے میریاں کساواں، اللہ اے دے تو نام لکھ دے میریاں کساواں، مانے جوانی لمبے عمر پاگے، دیندی شیما لوڑے تے امی عقیدے سورج نوں مات کردا، سبحان اللہ، سورج نوں مات کردا چہرہ میرے ویر دا، سبحان اللہ۔ حضرت شیما کی کہہ رہی نے سورج نوں مات کردا چہرہ میرے ویر دا، کوئی نہ سانی دسدا اس بدرے منیر دا، کوئی نہ سانی دسدا اس بدرے منیر دا، دولت خدائی لبی، دولت خدائی لبی، ویرا چولی وچ پا کے، دیندی لوڑی شیما جھولا جھلا کے، یا رب اب کی لانا محمد فرما کے۔ تے قاری صاحب نے کہ بڑے پیارے الفاظ لکھے نے، آندے نے میں آندیاں کی نے میرا اے ویر مینوں بڑا ہی پیارا ہے، سبحان اللہ، میرا اے ویر مینوں بڑا ہی پیارا ہے، پاویں نہیں مانے جنیا اے تامی ہمارا ہے، اللہ لمبی حیاتی دے میں عمراں بدا کے، دیندی شیما لوڑے جھولا جھلا کے۔ اگے کئی سامنے بڑی پیاری دعا فرمائے، اندر اللہ جیڑیاں پیانا ربا ویرانو ترسیاں، جیڑیاں پیانا ربا ویرانو ترسیاں، شیما دی لوڑی سن کے اکھاں نے بھر
فرما کے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا دودھ پلا رہی نے حضرت شیمہ جھولے جھلاندیاں نے اپنے میرے نو کھڈاندیاں نے حضرت حلیمہ فرماندیاں نے میں اپنے اس بیٹے محمد دے عمر دے اندر بڑے عجیب عجیب نظارے فرمائے فرماندیاں نے میرا بیٹا اسی طرح وگدا ایک دن دا بیٹا انج لگدا جویں ایک مہینے دا ایک ہفتے دے ایک دن دے اندر ایک ہفتے دے مطابق وگدا ہفتے دے اندر انج مہینے دے مطابق ودے جا رہے ہیں اور حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نال لاڑ دے محبت کر دیا نے حضرت شیمہ رضی اللہ تعالی عنہا اس سونے اپنے ویر محمد صلی اللہ علیہ وسلم نالے لوڑیاں دے دیا نے نالے اپنی سہیلیاں نو کہندیاں نے آوے کو تے سینا اگر کوئی کسے دا ویر میرے ویر ورگا ہے وے تے لے آ کے دکھائے سبحان اللہ کسے دا ویر میرے ویر جنہ خوبصورت تے لے آ کے وائے کدا ویر اتنا خوبصورت کدا ویر اتنا سونا حضرت حلیمہ رضی اللہ حضرت شیمہ رضی اللہ تعالی عنہا اپنے ویر دیاں صفتاں پیاں کر دیاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو حضرت حلیمہ دودھ پلا رہی نے اور عرب دے رواج دے مطابق بچے نو 2 سال دودھ پلایا جاتا اور قرآن نے بھی اس دے مدت نو برقرار رکھیا زیادہ تو زیادہ 2 سال کم اپنے صلاح مشورے نال ہو سکتا ہے دونوں میاں بیوی اپنے بچے نو 2 سال زیادہ تو زیادہ اور کم اپنے دونوں رضامندی نال مشورے نال دن کٹا بھی سکتے ہیں حضرت حلیمہ نے 2 سال دودھ پلایا گلاں تے بڑیاں نے پر میں مختصر کرنا چاہنا لے کے تے اپنے لال محمد نو حضرت آمینہ دے کول آ گئیاں آدھیاں نے آمینہ اے تیری امانت تے میرا دل بڑا ہے نال کھبا ہے دل بڑا نچیا ہے ایدی بہن شیمہ دا بھی دل بڑا نچیا ہے بڑی محبت کرتی ہے تے آمینہ اگر اجازت ہو ایک درخواست کرنا چاہنی آخر تیرا ہی بیٹا ہے انہیں تیرے کو ہی رہنا ہے میں چاہنی میں ہور کچھ دن رکھ کے اپنا سینہ ٹھنڈا کر لوا اپنی اکھائیں دے تے پا کے اپنی نظروں سکون دے لوا حضرت آمنہ نے بھی سوچیا ہوئے گا ہاں حلیمہ گل تے ٹھیک کہہ رہی ہے حضرت آمنہ فرما دی نے حلیمہ ٹھیک ہے اجازت ہے حضرت حلیمہ لے کے آ جاندیاں نے حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بڑیاں خوبیاں بیان فرمائیا حضرت حلیمہ فرماندیاں نے کہ جب میرا بیٹا محمد میرے گھر دے اندر قدم نہیں سی رکھیا ساڈے گھر دے اندر کھجور دا ایک درخت سی او بھی خشک ہو چکیا سی میریاں 10 بکریاں سن جدوں آمینہ دا لال بیٹا محمد میرے گھر دے اندر آیا وہ سکی کھجور نو اللہ نے ہرا بھرا کر دیتا 10 بکریاں سن 300 ہو گئیاں اور ہماری فرماندیاں نے کہ میرے گھر دے اندر اللہ نے برکتاں فرما دتیاں رحمتاں ہو گئیاں میریاں بکریاں چرن واسطے جاندیاں تے رج کے آندیاں لوکی اپنی بکریاں نو چرن واسطے جاندے انہاں دیاں بکریاں رات نو پٹھیاں آندیاں لوگ بھی کہن لگے اپنے بچیاں نو کیا کر دے کہ اپنی بکریاں نو ادھر چرن واسطے جایا کرو جدھر حلیمہ دے بچے اپنی بکریاں نو چرن جاندے نے انہاں نو کی پتا کہ حلیمہ دا بھی کمال نے دے اندر حلیمہ دے بچیاں دا بھی کمال نے تے رب نے برکتاں فرما دتیاں نے رب نے رحمتاں فرما دتیاں نے ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام 4-5 سال دی عمر اللہ دے پاک نبی اماں دی حضرت حلیمہ نو کہندے نے اماں جی
اج میں بھی اپنے ویراں نال بکریاں چران واسطے جانا ہے، اج میں بھی اپنے بھائیاں نال بکریاں چران واسطے جانا ہے۔ اصرار کیتا اماں جی حلیمہ نے اجازت دے دتیاں، اللہ دے پاک نبی چل پیندے نے، سبحان اللہ، اللہ دے نبی چل پیا، کیا خوبصورت منظر ہوئے گا۔ اللہ دے نبی بکریاں چارن واسطے گیا، واپس آئے نا جی سیما یہ لے کے گئے سو کوئی گل سنا کوئی بات سنا۔ حضرت سیما فرماندیاں نے اما جی میں ویر دیاں کی صفتاں کراں، اما جی میں ویر دیاں کیڑیاں کیڑیاں خوبیاں تانوں بیان کراں۔ اما جی میں ویکھیا اسی جدوں چل رہے ساں تے ساڈا ویر چل رہا سی، سخت گرمی سخت تو بدلا آ سایہ کیتا سی، بدل سایہ کردے سن، جدھر جدھر میرا ویر جا رہا سی بدل سایہ کردے جا رہا سن۔ حضرت حلیمہ پھر ایک دن ایسا ہی ہویا، اللہ دے پاک نبی چلے جاندے نے، اللہ دے پاک نبی گئے تے دو فرشتے رب نے بھیجے، آ کے انہوں نے اللہ دے پاک نبی نو زمین تے لٹایا، آپ دا سینہ چاک کر دیتا۔ بچے سن کو بھیجیا، دو بندے آئے نے، انہاں آگے نبی پاک نو پھڑیا، سینہ چاک کر دیتا، دوڑے دوڑے آئے، اما جی ساڈے ویر مکی محمد نو کسے نے قتل کر دیتا ہے۔ حضرت حلیمہ جلدی نال آئیاں تے واپسی آن تک ویکھیا اللہ دے نبی کھڑے نے، گھبرائے گھبرائے کھڑے نے، بچپنا بچپنا ہے نا۔ اما جی فرماندیاں نے بیٹا کی گل ہوئی ہے؟ اما جی اسی طرح دو بندے آئے ہوئے آ کے مینوں انہاں لٹایا، میرا سینہ چیر دیتا ہے، میرا دل کڈیا ہے اور اس دل نو توڑتا ہے، پھر ایک برتن سی وہ دے اندر کوئی چیز سی وہ میرے دل دے سینے دے اندر دل دے اندر رکھ کے تے پھر کیا سینہ سی دیتا ہے۔ اما جی نہ مینوں درد ہوئی ہے تے نہ میرا خون ہی نکلیا ہے۔ اما جی حلیمہ گھبرا گئیاں، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اٹھایا اور مکے دا سفر کرنا شروع کر دیتا۔ مکے دے اندر پہنچیاں، جا کے آندیاں نے آمنہ لے اپنی امانت، میں تیری امانت تینوں واپس کرنے واسطے آئیاں۔ حضرت حلیمہ حضرت آمنہ فرماندیاں نے حلیمہ کو نے آگے سے میں کچھ دیر رکھنا چاہنی ہاں۔ حضرت حلیمہ فرماندیاں نے آمنہ مینوں انج لگدا ہے دل تے کوئی شیطانی جہا اثر ہوندا ہے۔ حضرت آمنہ فرماندیاں نے حلیمہ کیڑیاں گلاں پہ کرنی ہے، اے بچہ جدوں میرے پیٹ دے اندر سی میں دیاں تے او بھی بڑیاں برکتاں ویکھیاں سن، میں ایسیاں نشانیاں ویکھیاں نے، میرا ایمان تے یقین ہے میرے بچے دے تے شیطان حملہ کر ہی نہیں سکدا، میرے بیٹے دے تے شیطان دا اثر نہیں چل سکدا، جب تو چھڈ کے جانا چاہنی ہے چھڈ جا۔ حضرت آمنہ دے گود دے اندر اللہ دے نبی آ جاندے نے، حضرت آمنہ پیار کر رہیاں نے، محبتاں کر رہیاں نے، محبتاں بھی کیوں نہ کر دیاں، اس بچے محمد تو آؤں تو پہلے انہاں دا باپ 3 مہینے پہلے فوت ہو چکا ہے، تے گجرا والے دے پاسیوں پتہ چلا ایسیاں ماواں جڑیاں ماواں دے کول بچے یتیم ہون، وہ ماواں بچیاں نو اپنے اپنا بھی پیار دیندیاں نے، باپ والا بھی پیار دیندیاں نے۔ حضرت آمنہ ماں والا بھی پیار دے رہیاں نے، باپ والیاں محبتاں تے شفقتاں میں فرما رہیاں نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت آمنہ دے بیٹے دے اندر دوڑ رہے ہیں۔ ایک دن حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دے دل دے اندر خیال آوندا ہے، میرے اس بیٹے نے اپنے ابو دا چہرہ تے نہیں ویکھیا، کیوں نہ ہوئے میں اپنے اس بیٹے دے ابو دی قبر دکھا لے آواں، تاکہ انہوں اپنے ابو دی قبر دا تے پتہ ہوئے، اولاد ماں باپ فوت ہو جان انہاں دیاں قبراں تے جایا کرو، جا جا کے رب دے کولوں دعاواں کریا کرو، رو رو کے قبر دے تے کھڑے ہو کے اللہم اغفر لہ وارحمہ رب ارحمہما کما ربیانی
فرماندیاں نے عبد المطلب جی میرا دل کرتا ہے میں اپنے بیٹے میرے باپ کی قبر دکھا لے رہا میں اپنے باپ نو تے نہیں دیکھا میں میرے باپ کی قبر دکھا لے رہا آمینہ چلی جا آمینہ رضی اللہ تعالی عنہ سفر مکے تو مدینے دا شروع کر دیا میں نال احمد چل دیا 500 کلومیٹر کا سفر طے کر کے مدینے دے اندر پہنچیا اس وقت جی مدینہ میں بنیا اس وقت یسرف سے مدینہ دے وہ مدینہ بنیا جو میرے پاک نبی دے نبوت والے قدم لگے ہوئے میرے پاک نبی نے لے کے یسرف دے اندر پہنچ جایا میں جا کے حضرت عبداللہ کی قبر دکھائیے حضرت آمینہ مہینہ پر مدینے دے اندر قیام کیتا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نے عالمی مدینے دے اندر آپ دے دادے دے نال نام کے بھی مدینے دے اندر حضرت عبد المطلب دے نام میں عالمی مدینے دے اندر وہ کے طرح محبت مدینے دے وچوں پیاں مل دیا ہے مہینہ بھر کے عام کرن دے بعد حضرت آمینہ واپس دا سفر لے لیا ہے تے مدینے تو بعد تھوڑا بھی دور جا کے حضرت آمینہ دی طبیعت خراب ہو جاتی ہے سفر چل دیا مقام میں ابوا کے پہنچے طبیعت زیادہ خراب ہوتی جا رہی ہے طبیعت زیادہ ناساز ہوتی جا رہی ہے حضرت احمد تیمارداری کر رہی ہمیں حضرت آمینہ دی خدمت پیاں کر دیا ہمیں پر گزرا والے دباسیاں ہوتا ہوئی ہے جہاں رب نو منظور ہوتا ہے رب دے فیصلے کون ٹال سکتا ہے وہ کون کہ ربا تو انج کیوں نے تے انج کیوں نہیں کیتا اللہ تو انج کیوں کیتا تے انج کیوں نہیں کیتا اودے اگے کی دیزا چل دی ہے اودے اگے کی دا حکم چل سکتا ہے مقام ابوا تے پہنچ گئے حضرت آمینہ زمین تے لیٹ گئی میں تے اپنے لال محمد نو اپنی گود دے اندر لگا لیندیاں میں کدی آپ دے چہرے نو چوم دیاں میں کدی آپ دے رخساراں تے اوٹ رکھ دیاں میں کدی آپ دے خوبصورت ہونٹاں نو چوم دیاں میں کدی آپ دی پیشانی نو چوم دیاں میں کدی آپ دے سر پاک نو چوم دیاں میں کدی آپ دے چھوٹے چھوٹے ہتھاں نو چوم دیاں میں دیاں نے اومے عمل مینوں انج لگدا ہے جویں میری زندگی وفا کر دی نظر نہیں آوندی اے اومے عمل مینوں انج لگدا ہے ساواں دیاں ڈوریاں ٹوٹدیاں نظر آ رہیاں میں ساواں دیاں ڈوریاں ٹوٹدیاں محسوس ہو رہیاں میں اے اومے عمل میرے سرمے تے محمد کا خیال رکھی اے اومے عمل تینوں پتہ ہے کہ پیدائش تو پہلے دا باپ اس دنیا تو رخصت ہو گیا اور مینوں انج محسوس ہو رہا ہے میرے بیٹے نو ماں والی یتیمی دا صدمہ سہنا پے جانا ہے تے حضرت آمینہ حضرت احمد نو کہندیاں میں اے احمد اگر میں فوت ہو جاواں تے اے میرے بیٹے دا ہاتھ پکڑ تے عبد المطلب نو جا کے کہنا عبد المطلب جی آمینہ کہہ رہی سن کہ تجھے جان دے ہو میرا بیٹا یتیم ہے عبد المطلب جی انہوں ماں والیاں محبتاں بھی تساں دینیاں میں تے باپ والیاں شفقتاں بھی تساں دینیاں میں تے نالے حضرت آمینہ اپنے بیٹے نو روے رہیاں میں تے اکھاں چوں آنسو بہا رہیاں میں تے آندیاں کی نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ کیسا خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں بال یتیم نمانا چھوڑ چلی میں وچ پردیساں بال یتیم نمانا کون مقدر موڑن والا تے غالب حکم ربانا اندیاں نے اللہ ویکھ لے
آسان نصیب نہ ہویا ویکھنا آسان نصیب نہ ہویا تیرا مقام پیارا ویکھن گیا تیری صورت تیرا باپ پیارا تے آندیاں جینے عمر تیری وچ برکت ہووے ماں دا کلیجا ماں دی محبت اپنی آخری سامان دے اندر اپنی اولاد تو اپنی محبتاں نچھاور کر دیے اندیاں میں ویکھنا آسان نصیب نہ ہویا تیرا بلند تیرا مقام پیارا ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا عمر تیری وچ برکت ہووے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی حضرت آمینہ دعا کردیاں اس فانی دنیا تو رخصت ہو جانیاں میں انا للہ و انا الیہ راجعون میرے تیرے پیر مرشد صلی اللہ علیہ وسلم ان کو 6 سال دی عمر ماں والوں یتیمی دا صدمہ پہنچ جاندا ہے آپ دی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے ایمن لے کے تے مکے دی راہ بن جاندی ہے ادھر عبد المطلب روزانہ مکے تو باہر آ کے تے راہ تک دے یا اللہ خیر ہوئے میری بیٹی آمنہ کیوں نہیں آئی میرا پوتا محمد جے تک کیوں نہیں پہنچیا ایسے طرح روزانہ صاحب راہ تک دے ایک دن باہر نکلے تے ویکھیا مدینے دے راہ تو ایک قافلہ آئے تے ویکھدے اگے بڑھ جاندے نے تے دل دے اندر سوچ دے نے یا اللہ خیر ہوئے اگے 3 گیا سن تے 2 آ رہے میری بیٹی آمنہ نظر نہیں آ رہی یا اللہ خیر ہوئے بیٹی آمنہ نظر نہیں آ رہی جدو قریب پہنچے ایمن نے سواری بچا دیتی میرے پاک پیغمبر علیہ السلام سواری تو تھلے اترے دوڑ کے اپنے دادے عبد المطلب دے سینے نال چمٹ جاندے نے پتر خیر دے آوے ابا جی اگے ابو کوئی نہیں سی ہن ماں بھی چھڈ کے ٹر گئی ہے عبد المطلب فرماندے نے بیٹا مینوں تے تیرے چہرے تے پتہ چل گیا سی یا اللہ خیر نہیں ہے اے بیٹے دا چہرہ کملایا او گجرا والے دروازے پتہ ہی یتیم دے کملائے چہرے انہاں دی یتیمی دس دے نے خدا دی قسمیں ماں باپ والا صدمہ انسان نو عمر تو پہلو بڑھاپے دی طرف ٹور دیندا ہے ماں باپ دیاں جدائیاں دے صدمے اولاداں واسطے سب تو بڑے صدمے ہوندے جے آپ علیہ السلام فرماندے نے ابو جی دادا جی اگے باپ نے سی ان ماں بھی چھڈ کے ٹر گئی عبد المطلب اپنے سینے نال لگا لیندے نے محبتاں فرما رہے ہیں او آمینہ دا پیغام عبد المطلب نے اپنے اوتے فرض کر لیا تے انیاں محبتاں فرمائیاں عبد المطلب آتے نا حرم دے نال بیت اللہ دے نال ایک چبوترا بنایا گیا اس دے مطابق اس وقت دے مطابق چبوترا بنایا گیا تے کسی نے اجازت نہیں سی ہوندی بیٹیاں دے وچوں ہی کوئی اس چبوترے تے جا کے بیٹھ جاوے تے اللہ دے پاک نبی اس چبوترے تے بیٹھ جاندے چاچے بابے اٹھان لگ دے عبد المطلب کیا کر دے میرے اس بیٹے محمد نو نہ اٹھایا کرو مینوں دا چہرہ دس دے میرا بیٹا سردار ہوئے گا یہ 2 عالم دا سردار ہوئے گا یہ بڑے اونچے نصیباں والا ہوئے گا یہ بڑے اونچیاں شاناں والا ہوئے گا بڑے اونچے مرتبے والا ہوئے گا اندے اینوں رہن دیو اینوں نہ اٹھایا کرو 8 سال دی عمر ہوئے عبد المطلب اس دنیا پانی تو رخصت فرما جاندے نے سیرت ابن ہشام پڑھ کے ویکھ لے اللہ دے پاک نبی
جی اپنے دادے عبدل مطلب دے جنازے دے پیچھے پیچھے 8 سال دی عمر دے اندر جا رہے ہیں تے آپ دے رو رو کے ہچکی بج چکی ہے آپ زاروں کے تار روندے جا رہے ہیں یا اللہ ان دادے والا بھی سایہ اٹھ گیا اللہ پہلو ماں باپ والا سایہ کوئی نہیں سی ان دادے والا بھی سایہ اٹھ گیا اللہ ان دادے والا بھی سایہ اٹھ گیا گھٹنوں چلے تو مادرو ام ہو گیا جدا ایک ایک سایہ یوں ہی سر سے اٹھتا چلا گیا عبدالمطلب کو ابو طالب دی محبت دے اندر چلے جاندے ہیں ابو طالب دی حضرت کا پالت دے اندر چلے جاندے ہیں ابو طالب اپنے بیٹیاں نال بھی زیادہ محبتاں فرمائیاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں خدمتاں کیتیاں میرے پاک نبی 25 سال دے ہوئے حضرت خدیجہ کبریٰ دے نال شادی فرما دیتی اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم 40 سال دے ہوئے اللہ نے نبوت دے نال سرفراز فرما دیتا جدو 40 سال دے ہوئے نبوت ملے مکے دے لوگ آپ دے جانی دشمن بن جاندے میں آپ دے ویری بن جاندے میں ابو طالب نو آ کے کہنے لگے اے ابو طالب اسی ان زیادہ مینون برداشت نہیں کر سکتے ابو طالب نبی علیہ الصلوۃ والسلام نو بلاندے نے آندے نے اے میرے بھتیجے محمد جی چاچا جی کی گل ہے ابو طالب کہنے لگے اے بیٹا محمد اے قوم دے لوگ آگے تے بیٹھے نہیں اے قوم دے لوگ آئے نہیں انہاں سارے دا میں مقابلہ نہیں کر سکتا اپنی طاقت دے اندر کچھ تھوڑی جی لچک پیدا کر لے اللہ دے پاک نبی فرماندے ہوئے چاچا جی اے مکے والے انہیں طاقت ورتے ہے نہیں کہ میرے سجے ہاتھ تے لے آ کے سورج رکھ دے سجے کھبے ہاتھ تے چن لے آ کے رکھ دے میں پھر بھی اپنی دعوت تو باہر نہیں آواں گا انہی گل کر کے میرے پاک نبی اٹھ پیندے نے تے اکھاں چوں آنسو جاری ہو گیا اکھاں چوں آنسو کیوں نہ جاری ہوندے یہی موقع ہوندے نے جدو بندے دے دشمن ویری او دے جان دے دشمن بن جان پھر بندے نو اپنے ماں باپ یاد پیندے نے کاش اج میرا باپ زندہ ہوندا کنڈ دے اوتے ہاتھ مار گیا دا پترا گھبران دیاں لوڑاں کوئی نہیں پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں کاش ویر ہوندا ویر ویراں دیاں باواں بن جاندے نے میرے پاک نبی دیاں اکھاں چوں آنسو جاری نے آپ دا باپ بھی کوئی نہیں تے ماں جمیا ویر بھی کوئی نہیں تے میرے پاک نبی جدو اکھاں چوں آنسو نے تے چلن لگے ابو طالب جلدی نال میرے پاک نبی نو اپنے سینے نال لا لیندے نے اندر بیٹا اے سارے بھی دشمن بن جان اے سارے تیرا ساتھ چھڑ جان میں تیرا ساتھ کبھی نہیں چھڑاں گا میرے پاک نبی نو شیب ابی طالب دے اندر بند کر دیتا گیا میرے پاک نبی دی عمر پاک 47 سال ہوئی ہے نبوت دا 7واں سال ہے میرے پاک نبی نو شیب ابی طالب دے اندر بند کر دیتا گیا 2.5 سال دا عرصہ گزاریا اللہ دے پاک نبی نے اپنی بیٹیاں سمیت حضرت خدیجہ سمیت درختاں دے پتے کھا کھا کے گزارے کیتے شیب ابی طالب تو باہر آئے میرے پاک نبی طائف دے اندر تبلیغ واسطے چلے جاندے ہوئے انہاں بدبختاں نے میرے پاک نبی نو پتھر مارنا شروع کر دیتے اللہ دے پاک نبی دے اوتے انہیں پتھر مارے آپ دا جسم لہو ہو جاندا ہے آپ دا جسم لہو ہو جاندا ہے ایک نال غلام حضرت زید نے کندھیاں دے اوتے اٹھا لیندے نے لے کے طائف تو مکے ول آ رہے ہیں رستے دے اندر ایک باغ دے اندر ٹھہردے ہوئے اللہ دے پاک نبی بے ہوشی دے عالم دے اندر میں ہوش آوندا ہے تے سامنے فرشتے کھڑے ہوئے جبریل آندے نے اللہ دے نبی فرشتے آئے نے کی آندے نے جبریل اللہ دے نبی پہاڑاں والا فرشتہ آندا اگر حکم ہوے انہاں میں دونوں پہاڑاں دے اندر پیس کے انج رکھ دواں جویں چکی آٹے نو پیس دی ہے ہوا والا فرشتہ کہہ رہا ہے میں انہاں نو اٹھا کے سمندراں دے اندر پھینک دیواں تے اللہ دے نبی فرماندے نے جبریل میں جو رب نو کہاں رب من لوے گا جو رب نو کہاں رب من لوے گا
اللہ دے نبی کہہ کے دے ویکھو حضرت زید فرماندے نے اللہ دے نبی اج ہاتھ چکے میری ایک نظر طائف والے ایک میری نظر اللہ دے نبی دے ہتھاں مبارکاں والے میں دل دے اندر پیا سوچنا وہی اللہ دے نبی نے بددعا کر دینی ہے تے طائف ویندیاں تباہ ہو جانا ہے تے میرے نبی نے ہاتھ چکے تے آندے کی نے اللہم اہدی قومی سبحان اللہ اللہم اہدی قومی وَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ پتھر مارن والے دعا نہ دے رہے ہیں تے اندے کی نے پتھر مارن والے یارا جے تو میرے والا آوے قسم خدا دی سینے لاوا تے کدی نہ دوزخ جاوے تے رب العالمین نے فرما رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ وعدہ کیتا سی کہ مکی دور حجاب بیان کریں گے نبی علیہ السلام طائف تو آئے پھر اللہ نے ہاں جی کچھ ہی وقت کے بعد حضرت ابو طالب فوت ہو گیا حضرت خدیجہ فوت ہو گئی معراج کروائی پھر آپ نے ہجرت کی تھی انشاءاللہ اللہ خطبہ جمعہ سے بیان کریں گے اللہ کی دعا ہے اللہ رب العالمین دین الپکی سچی محبت عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین